شنو جدا سلبتا دا مختلف مونگا کلی کے چیرے کو یا عوام مختلف فورم نا مونگ دا شکایت موصول شیوی دی اسپیشلی دا چپس بارا کے چکم سب سٹینڈر چپس دی یا بیوریجز دی دا سی مشروبات دی چاگا سب سٹینڈر دی اور دا شان دا چی سمرا دا فیکٹریز دی دکانوں نے یہ خلاف مونگ دا شکایت موصول شیو مونگ خودی مانی چاپی ہو خو مونگ سرا آگا ٹیکنیکل نو ہو اور مونگ سرا نالج اور چکم ایکوپمنٹ دے بارا ڈیٹیکو لبار بکار ہو مونگ کرنو مونگا خیبر پختون ما حلال کو دیتا رہے آئی طرح کچھ کو کو اور کمشنر صاحب کو ریکویسٹ کو کو اور ڈی سے پی ٹی ڈی سی کے تب رہے کو آگئی پر دو پر ریکویسٹ باندھے دا کے پی فوڈ اتھارٹی کم چھ دا سواگ کے ریجنل آفس سے دائنا ڈاکٹران صاحبان راگلی دی مونگ انند سواڑے چھو کے دا کمرشل ہب دے دا بنیر دتا کول مین ڈسٹریبیوٹر دے مونگ دلتا راگلی فسٹ ٹائم مونگا دن کوشش کروں کہ راشی کم دکانداران دی سارا چکم داسی قسم چپ تھی یا کہ بیکری والے یا رئیس کو داسی کیمیکل یوز کی کہ آگاہ صحت دبر مزیر دی یا داسی بیوریجز یوز کی نن زموں دی دبار یو پوہ اسٹیشن دے ڈاٹا قرآن دی دا پی ہر یو دکاندار پی چی دی کہ چکم کیمیکل یوز کی دی کہ انگریڈینٹس دی کم اجزا دے کی شامل دی دادا صحت دبر سو نقصان دے مونگ دیلا یو درے ورز ٹائم ورکو چکم داسی سیزون ہو چکم دیر خطرناک ہو تاسو پلا ہو کتا آمونگا اچھت کا آگر دی مونگ سیل کو تو چکم لک خطرناک دی آیا مونگ دیلا یو دو درے ورز ٹائم ورکو چی دا سیزون دی واپس کی نیکس تری ڈیز بعد با دوبارہ مونگ رازو مونگ دیتا آئیڈینٹیفائی کو دا دی غلطے ہو تو کھولا اور نیکس ٹائم با پورا دی دکان مونگ سیل کو اور دی خلاف چکم بھرپور لیگل ایکشن ہے آمونگا اخلو نور دے بارہ کے تاسو دا چکم ڈاکٹر صاحب راغلے کے پی فور اتھارٹی دی بو ڈیٹیل باندھے ہوئی چھ مونگ سمرا دلتا انسپیکشن ہو کو اور ایک کم کم مزیر صحت اجزا نغی ڈیٹیل بتا تا ڈاکٹر صاحب ڈی سی صاحب پر ریکویسٹ باندھے ڈی سی صاحب سے پر کوارڈینیشن کینن بنیر با مین ہب سے کم بازار مار کے انسپیکشن ہو کوارڈینیشن سر ادل تڑی رضیاتی مسئلے پر بیکری سیکٹرز کی منہ پتے آگے نے علاوہ چکم دماشمان چپس تھی آگے کی منہ کرتے داسی بیوریجز کو دے کی منہ کرتے تو آگے دا بیکری سیکٹر کی جو غیر معیاری رنگوں نے استعمال ہے آگاہ انسانی صحت کا پارا مجھے صحت یا وہ کارسینوجینک کی کینسر ہوں کی بیماری جوڑے دغا شان دا صفائی پر صورت حال کو اوپر ددیو کی کم ورکر کار کے داغوں میڈیکل سرٹیفکیٹس تھا کہ ردیو تکمی بیماری دو آگے نے علاوہ داغوں نکنا دمرا زیاد گندو چاوٹون خیری ددی خوراک کی دند روان آگے نے علاوہ پر دکانوں کی ایکسپائری او آگے نے غیر مجرسی ہفتے آج کم سیزن ہوں کے پی فوڈ اتھارٹی بینکڈ اور باری مقدار سے رہوں گیا ہوں تک لیکن معاشمان دفار دا چورنگ دیر زیاد کمی دا بانجر کن دا معاشمان دفار مجرسی ہفتے نو آگا سیزنوں کو دیسی سے پا انفولمنٹ باندی ہوں سیز کھڑا اور تھا وہ مولور کو چہرا کیونکہ اس ایسی سے سنگ خبر ہو کر نن زمین کا اویئرنیس سیشن دے امن بابا قاعدہ دے دیو طرف کوآرڈینیشن کی دل تم داغ سے انسپیکشن ہی کہوں اور زمین کا فوڈ اتھارٹی مینڈیٹ دا دے چہرا پندرہ صبح کی عوام کا صفا محفوظ اور معیاری خوراک ملاو شدہ زمین مینڈیٹ سر بنیر کے منگا گورو پا خوفیہ زینو کے خلق داسی کارخانے رکھ کڑی دی دا دغه سیزن کم چتا سنن کاروائی کوي داغه خلاف پا کاروائی وکړي شه بالکل بمون داغه خلاف کاروائی کو جی مونگا دا فوڈ اتھارٹی دا طرف او دا ڈی سی بنیر صاحب ڈی سی صاحب دا بنیر دا طرف جی کم ڈی سی صاحب دا ایس سی صاحب دا طرف مونگ پبلک تدا میسیج ورکو جی تاسو چرت ہم دا سی سیز وائی نہیں چاہا دا انسانی صحت تا پارا غیر معیاری وی یا ملاوٹ پا کی گی تو باقاعدہ پارٹیم باندی کمپلینٹ ہم کولے شئی او مونگ تا دیو ریکویسٹ ہم کولے شئی مونگا دا دیو تا فارمیشن سر دلتا باقاعدہ ایکشن آگستے شو او جی کم رولز ریگولیشن دی دیو داغی مطابق داغی خلاف قانونی کاروائی کولے شو غزے سیل کولے شو آغا جیل تم لے گلے شو او پاغا باندی باری جرمانیم دا گولے شو دیو پاو ساتھ سر نن جتا سو کم احکامات جاری کرد و کم دکانداران و پاغے بانے عمل درامتو نکو یا بتا سو کاروائی کرد بلکل چی ایسی سیب سنگ خبر اوکلا چی نن دیو تمونگا کمی خبر اوکلا چیر دادا سیزون مونگ بین کردی دی او دادا سیزون انسانی صحت تپانا مجری صحت دی ددی اداغی باندھے عمل ہونا تو اداغی خلاف پائے سی سے قانونی کاروائی دا کے ددیو دکانوں نے سیل کیے دے اوشی اور پدیو باندھی باری جرمانے پا 2530 ہزار بلکہ ددی نزیاتی جرمانے کی لگا بولے